داتا پیا فرماندے نے کہ دن میں اپنے مرشد کریم دے نال چلدا جا رہا راستے دے اندر میں ویکھیا اچانک بارش آ گئی آپ فرماندے نے بارش دے نال زمین تے کیچڑ بن گیا تے میں جلدی جلدی نال اپنے پہنچے اونچے کر لینے میرے مرشد کریم نے اپنے پہنچے بھی اونچے نہیں کیتے اپنے لباس نو بھی نہیں سمیٹے چپ کر کے چل دے جا رہے جدو میں مرشد کریم دے قدمہ والا بیکھے آئے ایک چکر دی چھٹوی آتے لباس دے اتے نہیں وئی میں ہاتھ بند کر دی تھی لاجفا تو سوچی کر دے اندر گزر دے جا رہے ہوئی لیکن تواڈے لباس دے اتے کیچڑ دی ایک چھٹ بھی نہیں بھئی سنیا بارش بڑی تیز ہے تلے کیچڑ بھی بڑا زیادہ آئی لیکن تسی اپنا آپ کی میں بچا کے جا رہی تے داتا ساتھ مرشد بول کے آخد نے علی حجبری جدوں دا میں اپنا اندر صاف کر لیا ہے انہیں میرا ظاہر صاف کر دیتا گنج بخش فیض عالم مظہر نور خدا گنج بخش فیض عالم مظہر نور خدا گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل کاملارا رہنما انہاں عظیم بزرگاں دے وچوں ایک عظیم بزرگ پاک و ہند سلطان الاولیاء فخر الاولیاء فیض عالم گنج بخش حضرت سیدنا مولانا حضرت مظہر نور خدا ابو الحسن علی بن عثمان بن علی المعروف داتا گنج بخش رحمت اللہ علیہ آپ دا عرص مبارک بالکل قریب ہے اور انشاءاللہ العزیز آج دے جمعۃ المبارک دی خطبہ دے اندر حضرت سیدنا مولانا حضرت علی بن عثمان بن علی حجویری داتا پیا گنج بخش رحمت اللہ علیہ آپ دی بارگاہ دے اندر ارگمانے نگاز پیش کرانگے آپ دی بارگاہ دے اندر حاضری لگواوانگے میں آپ صاحب دے سامنے جڑی قرآن پاک دی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور آسان کر کے سادہ جا ترجمہ کراں تو اللہ نے قرآن پاک دے اندر فرمایا کہ اللہ ایمان والیاں دا ولی ہے یخرجہم من الظلمات الی النور اللہ انہوں اندھیریاں چو نکال کے نور دی طرف لے آیا پتہ چلیا کہ اللہ نے دے اندر دسیا اللہ ولی الذین آمنوا اللہ نے فرمایا اللہ ولی ہے کنہ دا آمنوا ایمان والیاں دا ولی ہے اللہ نے دسیا کہ میں ایمان والیاں دا ولیاں لیکن عرض کی تھی یا اللہ ایمان والیاں دے ولی تو ہوگی لیکن اس آیت دے اندر تسی کی بیان کرنا چاہ رہی ہو تو اللہ نے فرمایا کہ میں جدو ایمان والیاں دا ولی ہو جاما تو ایمان والیاں نو میں پھر نکال دینا کدھر چو یا اللہ نے فرمایا کہ میں ظلم اندھیرے دے وچوں نکال کے یخرجہم من الظلمات الی النور فرمایا پھر انہوں نے میں اندھیرے وچ نہیں رہن دیندہ انہوں نے میں پھر اپنے نور دے وچ داخل فرما دینا آسان کر کے آکھاں جدوں دا اللہ ولی ہو جاوے پھر اللہ انہاں ایمان والی کو نور دے وچ رکھ دیندہ ہے انہاں دے لاگے پھر او نور دے وچ او اندھیرے دے وچ تے اندھیرے انہاں دے قریب نہیں آ سکدے کیونکہ اللہ نے انہوں اندھیریاں دے وچوں نکال کے تے نور دی طرف لے گیا گرامی قدر حضرات اللہ نے فرمایا کہ میں اندھیریاں دے وچوں نکال کے تے نور دی طرف لے جانا اللہ نے فرمایا اللہ ولی الذین آمنوا اللہ نے لفظ ولی اپنی ذات واسطے فرمایا کہ اللہ ولی ہے اور لفظ ولی دے تقریباً 18 معنی بندے نے اگر لفظ ولی دے کلے معنی تے بحث کریے تے بہت زیادہ وقت درکار ہے میں انہاں دے وچوں جڑے مشہور چند معنی نے انہاں دا تعارف کروا دینا ولی دا معنی ہوندا ہے یار ولی دا معنی ہوندا ہے دوست
ولی دا معنی ہوندا نگہبان، ولی دا معنی ہوندا وارث، ولی دا معنی ہوندا ناصر مدد کرنے والا۔ اللہ نے اے دے اندر دسیا کہ میں ایمان والیاں دا ولی ہوں، اور اتھو تے اے پتہ چل گیا کہ اللہ ایمان والیاں دا ولی ہے۔ اللہ دی ذات دے بارے تے پک ہو گیا کہ اللہ ولی نے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دی اجتماع دے اندر جلوہ فرما دے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دا بچپنے تے روندے روندے آرے ماں دے نال، ماں نے حضرت انس نو رکھیا تے او نکر دے قریب جا کے رون لگ پی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی نگاہ پہ گئی۔ حضور نے فرمایا کہ اے انس دی والدہ تسی کیوں پہیاں روندیاں ہو؟ تو انہوں نے عرض کی تھی یا رسول اللہ میرا انس ویکھو نا بچپن دے اندر یتیم ہو گیا ہے، ہن انس یتیم ہو گیا ہے تو ایدہ والی کون بنے گا، ایدہ کون نگہبان بنے گا؟ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں حدیث پاک دا مفہوم بیان کرا، تو حضور نے پکڑ کے سینے نہ لایا ہوئے گا تے فرمایا انس کی ہوئے جو تیرا باپ دنیا تو چلا گیا، انا ولیہم فی الدنیا والآخرہ، فرمایا کی ہویا جو تیرا باپ کوئی نہیں، میں محمد تیرا دنیا وچ بھی ولیاں تے تیرا آخرت وچ بھی ولیاں۔ فرمایا میں دنیا وچ بھی ولیاں تے آخرت وچ بھی ولیاں۔ پتہ چلیا کہ مالی ہوئے باغدہ تے والی ہوئے باغدہ۔ اے جڑا ولی ہوندہ ہے، اے رکھا ہوندہ ہے، اے نگہبان ہوندہ ہے، اے رکھوالی کردہ ہوندہ ہے۔ تو اتھو معلوم ہویا کہ اللہ دی ذات بھی ولی ہے تو او دا رسول بھی ولی ہے۔ انہاں دونوں واسے اللہ نے فرمایا کہ میں ولی ہاں، میں ولی ہاں۔ انہوں میرا دل کر دے کہ اللہ نے اتھے نہیں ایک اور جگہ تے قرآن پاک دی آیت دے اندر اپنے معبود دا اور اپنے اولیاء کرام دا تعارف پیش فرمایا۔ میرا دل کر دے کہ میں این ولیاں دی شان دے اندر رب دا قرآن پڑھا جو تسی سبحان اللہ گا جی کے بولو تے۔ اج جتنے باپ بیٹھے ہو، جتنے جنے بیٹھے ہو، اتنی آواز بھی نہیں تو یقیناً دوسرا ساریاں بھی نہیں بولیا۔ ایمانداری نال قرآن واسے سارے اچھی آواز نہ بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کریم نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون۔ اللہ نے دسیا میں بھی ولی ہوں، میرا رسول بھی ولی ہے۔ انما ولیکم اللہ ورسولہ، اللہ نے فرمایا میں بھی ولی ہوں، میرا رسول بھی ولی ہے۔ اللہ تینوں میں نو دسنا چاہتے ہیں انہاں لوگاں واسے سبق ہے۔ اللہ فرماندے کسے ولی نو مندہ نہ بولی کہ میں اللہ بھی ولی ہوں، میرا رسول بھی ولی۔ اللہ نے فرمایا میں بھی ولی ہوں، میرا رسول بھی ولی ہے۔ اللہ نے فرمایا کسے ولی نو مندہ نہ ولی۔ اللہ نے اپنے واسطے اپنے یار واسطے لفظ ولی استعمال فرمایا ہے۔ اگے اللہ نے فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ نے فرمایا اللہ ایمان والیاں دا ولی ہے، انہاں نو اندھیریاں دے اندر نہیں رہن دیندا، اللہ انہاں نو اندھیریاں چوں نکال کے نور دے اندر داخل فرما دیندا ہے۔ پتہ چلیا اللہ ولی ہے، اللہ ولی ہے۔ اللہ نے لفظ ولی اپنے واسطے استعمال فرمایا ہے۔ اللہ نے دسیا میں ولی ہوں، کسے ولی نو مندہ نہ ولی۔ اللہ نے فرمایا انہاں ولیاں دا میں ولی ہوں۔ اگے اللہ نے انہاں ولیاں دے بارے قرآن دے اندر فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ نے فرمایا جڑے میرے ولی نے انہاں نو کوئی
خوف نہیں، انہوں کوئی حدن نے، کوئی پریشانی نے، کوئی غم نہیں۔ پتہ چلے جڑے اللہ دے ولی نہیں انہوں دنیا بچ بھی کوئی غم نہیں، انہاں ولیاں نو آخرت دے اندر بھی کوئی غم نہیں۔ اللہ نے دسیا میں بھی ولیاں، میرے بندے بھی ولی نہیں۔ اللہ نے فرمایا میں انہاں دا وارث ہاں، اے میرے پاکیزہ بندے نہیں۔ اللہ نے فرمایا میں انہاں دا نگہبان ہاں، اے میرے نیک بندے تے میرے نیک ولی نہیں۔ اللہ نے فرمایا میں انہاں دا وارث ہاں۔ جدوں وراثت دی گل اللہ نے کی تھی، اللہ نے اپنے ولیاں دی شان دے اندر قرآن دے اندر بیان کیتا۔ اللہ نے فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون تلک الجنۃ التي نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا۔ آواز کھول آج دارے ختم نبوت زندہ باد، آج دارے ختم نبوت زندہ باد۔ ہن بولو سبحان اللہ۔ اللہ نے فرمایا اللہ بھی ولی دے ادھا رسول بھی ولی۔ اللہ فرمایا دسنا تینوں میں اے چاہنا کہ سے ولی نو مندہ نہ بولی، اللہ بھی ولی آتے ادھا رسول بھی ولی۔ اور اتھے گل نہیں روکی نالی اللہ نے فرمایا میں انہاں دا ولی تے ہیں لیکن انہاں نو اندھیریاں چو نکال کے نور دی طرف لے جانا۔ اللہ نے فرمایا کہ انہوں نے پھر کوئی خوف نہیں، کوئی حدن نہیں، کوئی پریشانی نہیں۔ اے میرے انج دے ولی نے، اے میرے انج دے ولی نے۔ گرامی قدر حضرات توجہ رکھے حاجے۔ اللہ نے فرمایا کہ اے جڑے میرے ولی تے ہیں نے انہاں دا وارث اور نال انہاں نے میں کچھ وراثتاں بھی میں تے وارث ہے ہی ہیں ماں، لیکن اللہ نے فرمایا میں انہاں نے بھی کچھ وراثتاں عطا فرمائی۔ کی اللہ نے وراثت عطا فرمائی؟ اللہ نے فرمایا کہ آج جڑے میرے ولی نے نا فرمایا اولئک هم الوارثون الذین، فرمایا او جڑے میرے نیک بندے میرے نیک ولی نے انہوں نے میں وراثت عطا فرمائی۔ یا اللہ کیڑی وراثت عطا فرمائی؟ فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ اللہ نے فرمایا کہ آج جنت الفردوس ہے نا، اسی دعا کرنے نا کوئی فوت ہو جائے تو یا اللہ انہوں جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرما، یا اللہ انہوں جنت عطا فرما، انہوں فردوس دے اندر مقام عطا فرما۔ جنت الفردوس جنت دا بڑا اعلیٰ درجہ ہے، بہت اعلیٰ درجہ ہے۔ اسی دعا کرنا یا اللہ جڑا فوت ہو گئے انہوں جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما۔ لیکن اللہ نے فرمایا اے ہوں کہ دنیا داراں دے عام لوکاں دی نہیں رہ گئی، اے ولیاں دے نامے لا دیتی۔ اے گل میں خود نہیں کر رہا، میں نے قرآن کہہ رہا ہے۔ تو سے سبحان اللہ بولو تو میں قرآن پڑھ کے دساں اللہ نے کتھے کتھے کیویں انہوں فرمایا کہ تسی جڑے میرے نیک بندے ہو نا، جڑے میرے نیک بندے ہو تو انہوں میں جنت دا وارث بنا دیتا ہے۔ پڑھئے قرآن جب ٹیل لاغا سبحان اللہ بولو تے میں نے یقین ہے تسی سارے بولو گے تے انجدہ بولو گے آواز کم از کم مسجد چو باہر ضرور جاوے گی۔ تے ایمان درینا ہاتھ کھڑا کر کے بولو سبحان اللہ۔ اللہ کریم نے رشاد فرمایا تلک الجنت الذی نورث من عبادنا من کان تقیا۔ اللہ نے فرمایا آجڑی جنت ہے، اللہ نے فرمایا میں اپنے نیک بندیاں دے نامے لا دیتی ہے۔ ایتھے گل نہیں رکی، ایک ہو آیت پاک دے اندر فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا۔ فرمایا
جڑے لوگ ایمان لے کے آئی ایمان لے ہم تو بعد نیک عمل کیتے نہیں پھر جدو میرے ولی بن جاندے میرے یار بن جاندے نہیں جدو میرے دوست بن جاندے نہیں کانت لہم فیہا جنات الفردوس نزلا فرمایا پھر میں جنات الفردوس عطا فرما دینا ایتھے ہی گل نہیں رکی ایک اور جگہ تے اللہ نے فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا اللہ نے انہا تمام آیاتاں دے اندر سادے لفظاں جو تواڈی زبان جا آسان کر کے ترجمہ کرانا تے تینہ آیتاں دا معنی تے مفہوم تے ترجمہ اے بندا ہے اللہ فرماندا ہے میں انہا ولیاں نو جنت دیتی ہی نہیں مالک بنا دیتا ہے انہاں نے میں جنت دا مالک بنا دیتا ہے اچھا بھئی تواڈا میرا گھر ہوئے نا اللہ کرے جنہاں کو نہیں اللہ انہوں نے بھی گھر اپنا عطا فرماوے تو اڈا ساڑا گھر ہوئے نا تو جیڑا ساڑا گھر ہوندہ ہے ملکیت بھی پھر ساڑی ہوندی جیدہ دل کرے اندر آن دئیے تو جیدہ دل کرے نا آن دئیے جیدہ دل کرے اندر آن دئیے تو جیدہ دل کرے اندروں میں باہر کڑ دئیے تو میں نے سچی دسو جنہ ولیوں نے لوگ کی بول دینے میں فرقہ واریت دی گل نہیں کر رہے آیت سمجھا رہے ہم جنہ نو کوئی بولے تو ان لوگوں نے کم از کم اس آیت نو پڑھ کے شرم ہی آ جانی چاہیے دیئے اور جنت ہن تیری نہیں رہ گئی ولیاں دی ہو گئی جنت تیری نہیں رہ گئی انہاں ولیاں دی ہو گئی اللہ نے جنت بنائی ضرور ہے مالک خود لیکن نامے انہاں دے لا دیتی ہے ساڑھی جگہ ہوئے نا کچھ چیز ہوئے نا تے اسی اپنے پتر دے نامے لا دی نا تے کہنے پترہ آ تیری آ لوگی ویکھ یا خدنے پا کمایا تو دولو تو کمائی سارا کچھ تو کیتا خریدی تو دیکھ بل تو کیتی تے نامے اے دے نہ دیتی ہے وہ کہندہ بے شک بنائی میں سارا کچھ میں کیتا ہن نامے جدو اے دے لگ گئی ہے نا میرا اختیار ختم تا اے دا شروع انجی اللہ نے جنت بنائی ضرور مالک او حکم او دا سارا کو جو دا لیکن اللہ فرمایا تو نیک عمال کر کے اس قرب تے پہنچ گیا کہ تو میرا یار بن گئے ہیں فرمایا میں یاری دا اے مل پا دے دا ہونا اسی دنیا دے بیچے اسی کہنے ہیں نا تو میرا بڑا یار ہے تیری چیز میری تے میری چیز ہے تیری انجی اللہ فرمایا اے ولی تو میرا یار تے بگیا بن ہن جنت میں بنائی ہے بندیاں واسطے لیکن ہن گل اچھے نہیں گل اے وے جنت میری ہے اے تیری بھی ہے تے میری بھی ہے اے جنت میری بھی ہے تے تیری بھی جدہ دل کرے داخل فرما دے جدہ دل کرے باہر نکال دے پتہ چلیا کہ اللہ نے جنت بنا کے انہاں ولیاں نو وارث بنا دیتا تے خالی وارث ہی نہیں ہم فیہا خالدون او دے وچ ہمیشہ ہی رہن گے دنیا تے ٹھکانا چند دیر دا کوئی مکان چکے تے تھوڑی دیر کی تے تھوڑی دیر کی تے تھوڑی دیر قبر دے اندر بھی ایک وقت سانو ویکھن جو بہتا لگتا جیڑا قبر دے اندر انہوں تھوڑا وقت لگتا ہے لیکن او دا وقت تھوڑا ایک مخصوص جتنی بھی دیر رب نے دنیا دے اندر انہوں قبر چا رکھنا ہے قبر تو بعد قبر بھی حقیقی ٹھکانا نہیں قبر چو بھی نکل کے آخر دے جیڑا آخری حساب ہونا ہے لیکن جو جنت دے اندر ٹر گیا پھر اتھو ہی ہمیشہ رہے گا انج دے ولی نے انج دا رابط آئینہ قرب حاصل کیتا میرا دل کردہ اے دا ترجمہ حضرت سگی سلطان باہو دے قلم دے کرواما جے سبحان اللہ بولوتے ہیں ودینو ستے خیرہ ہوں دیاں اچھا ہاتھ چکے بولو سبحان اللہ حضرت سگی سلطان باہو رحمت اللہ علیہ قلم اٹھائی تے آپ فرما دے نہیں کامل مرشد اے بھئیے جیڑا تو بھی آنگن چھتے حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ آپ دے
مرید نے ایک دن گناہ کیتا ہے گناہ دی وجہ تو چہرے دا رنگ سارا ہی کالا ہو گیا ہے اور رو رو کے رب دی بارگاہ چ توبہ کردا ہے او دا رنگ سفید نہیں ہو رہا کالا رہ گیا ہے اچانک 3 دن بعد رنگ چٹا ہو گیا ہے ادھر رنگ چٹا ہوا ہے ادھر مرشد دا خط ملیا ہے انہیں خط کھول کے وکھیا ہے ادھر جنید بغدادی نے لکھیا ہے میں تیرا مرشد جنید بغدادی پہ بولنا انہیں گناہ نہ کریا کہ 3 دن توپی بن کے تیرے گناہ توندا رہیا اچھا زندہ باد فرماندے نے انہیں گناہ نہ کریا کر 3 دن توبی بان کے میں توندا رہا ہوں سمجھ آگی نا کہ کامل مرشد انجدہ ہوئے جڑا توبی وانگن چھٹے ہوں چلیے مڑا واپس سلطان بغداد دربار تے سبحان اللہ فرماؤ تے میں نو ہاتھ کھڑا کر کے بخاؤ جڑا اولیاں دا فیضان لے رہا ہے ماشاءاللہ پیرے باہو فرماندے نے کامل مرشد اے بھیا ساہوے جیڑا تو بھی وانگن چھٹے میلیا پھی کر دے ویچیٹا وچ ذرہ میل نہ رکھے سیکھ تے اے میرا مرشد واسے تے میں نو رکھے وچ نگاہ مرشد ایسا اے ہووے باہو جیڑا لولو تے وچ وسے فرماندے نے کامل مرشد ایسا ہوئے جڑا توبی وانگن چھٹے ہو میلیاں تھی کر دے وے چٹا وچ ذرہ میل نہ رکھے سیکو یا یوتے میرا مرشد دسے اور جتھے بھی روے رکھے وچ نگاہ دے اور رکھے وچ نگاہ دے پیرے باہو مکدی گال فرماندے نے پیرے باہو مکدی گال فرماندے نے کہ مرشد ایسا ہووے باہو جڑا لون لون دے بچ بسے ہو مرشد ایسا ہووے باہو جڑا لون لون دے بچ بسے گرامی قدر حضرات توجہ رکھے حالے ان اولیانو اللہ نے انج دے کمالات تے انج دے نظر تے انج دے فہم عطا فرمائے ہونا اے اندھیرے چ نہیں رہندے انہوں اللہ اندھیرے چو نکال کے تے نور دی طرف لے جان ان نور دے اندر داخل ہو گئے نور دے اندر داخل ہو جائے اچھا جڑا نور دے اندر داخل ہو جائے انہوں لبدہ کی ہے جڑا نور دے اندر داخل ہو جائے انہوں پھر کی لبدہ ہے جڑا نور دے اندر داخل ہو جائے نا پھر رب انہوں وارث بنا دیندہ ہے کہا وارث بنا دیندہ ہے اللہ انہوں جنت دا وارث بنا دیندہ ہے انہوں جنت دا وارث بنا دیندہ ہے تو بھائی جنہوں اللہ اپنا ولی بنا لوے تو پھر جدو اللہ دا ولی بن جاوے پھر وہ اندھیرے چ نہیں رہندا اللہ جنہوں اپنا ولی بنا لے تے اللہ جنہوں خود ولی بن جاوے انہوں اندھیرے وچ نہیں رہنا دیندہ انہوں بلکہ اندھیرے چو نکال کے تے نور دی طرف لے جاندہ ہے اندھیرے چو نکال کے نور دی طرف لے جاندہ ہے اچھا کچھ چیزیں ایسی ہوں دیا کہ اپنی زد تو پہچان دیا جاندی ہیں جی میں کہ اندھیرا تے روشنی
موت مردہ تے زندہ، دن تے رات، کالا تے چٹا، انج ہی اے نور تے اندھیرا اپنے مخالف زیدت دے اندر نے۔ تو جڑا اللہ دے ولیاں تو دور ہوئے او اندھیرے بچے، تو جڑا اللہ دے ولیاں دے قریب ہوئے او نور بچے، کیونکہ اے ولی خود نور بچنے۔ چٹیاں داڑیاں والے سمجھدار پڑھے لکھے عقل مند بیٹھے ہو، اسی تسا مثال سنیے کیوں آندے نے کہ یار چنگے بندے کو لوے، تو جدو مندے دے کول بمے گا نا آسان کر کے ایسانے لوگ بزرگ کہندے نے کسے چور کو لبائیے نا تے پولیس دی ریٹ ہو جاوے نا، تے نال بیٹھا بھی پھڑا جاندہ او نہیں پوچھ دے کہ چور ہیں، او کہندے تو اے دے نال بیٹھا ہے۔ تو جدو ولیاں دے نال ہوئے گا تے اللہ دے نور دی بارش ہوئے گی نا، او چھٹا کو تیرے تے بھی پہ جاون گی، او اللہ دے نور دیاں چھٹا کو تیرے اوتے بھی پہ جان گی۔ حضرات گرامی جنہوں اللہ پھر اپنے نور دا وارث بنا دیندہ ہے، ادھے تو پھر سارے پردے دور ہو جاندے نے، ادھے تو سارے پردے دور ہو جاندے۔ حضرت زید رضی اللہ تعالیٰ نبی کریم دی بارگاہ دے اندر صبح ٹورے ٹورے آئے نا، کہ حضور نے ویکھے حضرت زید آ رہے، میرے نبی نے فرمایا اے زید، جی یا رسول اللہ، میرے آقا نے فرمایا زید آج صبح کی میں کی تھی؟ جی میں اسی تسی صبح کی سنو ملت کہنے ہاں جی سناؤ کی حال نے ٹھیک ہو، کنج دی گزری صبح دے وقت کی ہویا، اسی کسی نے پوچھنے ہیں نا، تو حضور نے بھی فرمایا اے زید صبح کنج دی گزری؟ تو حضرت زید نے عرض کی تھی سننے صبح اس حال دے اندر گزری کہ میں بیکھیا کہ جنتی جنت چ جا رہے تو دوزخی چ جا رہے۔ تو اگلی عرض کی تھی حضور جے اجازت ہوئے تو میں دسانا جنتی کڑا تو دوزخی کڑا، دسانا کہ جنتی کڑا تو دوزخی کڑا ہے۔ اس وہاں سے شاعر بول کے آخدہ ہیں جڑے محرم راز حقیقت دے اور راز حقیقت کھول دے نہیں، اور جنہ نہیں ویکھیا او کرن گلاں، جنہ ویکھ لیا او بول دے نہیں۔ عرض کی تھی آقا اجازت ہوئے تو دسانا جنتی کڑا تو دوزخی کیڑا ہے؟ میرے آقا نے حدیث پاک دے الفاظ نے اپنے ہونٹ مبارک اپنے دندہ دے تھلے لے کے نا انج اگلی دا اشارہ کیتا، فرمایا زید چپ کر جا، اے راز ہے تو راز ہی رہن دے، اے راز ہے تو انہوں راز ہی رہن دے۔ اخفاء الاسرار من الابرار، یار او ہوندہ ہے جڑا یار دا راز چھپا کے رکھے، یار دا راز چھپا کے رکھے۔ انہوں نے ویکھو پھر انج دا نور ملیا، انج دا حضور دے عشق دے اندر آکے انج دا ولایت دا نور ملیا کہ انہوں دی اکھاں تو سارے پردے ہٹ گئے، تو انہوں دی اکھاں دے سامنے سارا کو جا گیا، تو ہو اندھیرے چی تو نہیں نہ ہو، تو نور دے اندر نے، تو نور دے اندر آ جائے تو سارا عین العین ہو جاندہ ہے۔ میرا دل کردہ ایدہ میں ترجمہ میں میاں محمد بخش دے کلو کرا کے دے مجھے سبحان اللہ فرماؤتے ہیں، سارے ہاتھ چکے بولو سبحان اللہ۔ میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دینے جے رب دل دیاں، جے رب دل دیاں اے اکھیاں دے وے تے چاندن لاوے نورو ولیانو ہر شے نظری آوے، کیا نیڑے کیا دورا، جے نہیں تھیا میرے لور دی تاریخ دا بڑا بڑا درویش گزرے آئی جڑا مرد کلندر جدا نا بابا جی عاشق حسین رضوی، آج تو پہلے شیر پڑھ دے ہوندے سائیں تے کہندے ہوندے سن انہیں جانا انہیں مانا، پھر جدو نور آ گیا دل دیاں اکھیں آ گئیاں، پھر اے نسی کہندے انہیں جانا بلکہ کہندے سن انہیں جانا انہیں مانا۔
ولیاں آ جان پھر دور تے نزدیک نہیں رہندا پردے ہٹ جاندے نہیں جے رب دل دیاں اے اکھیاں دے تے چانن لاوے نورا ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دورا آئے ہاں جنہ تو پھر نور آ جاندے نا انہاں تو سارے پردے ہٹ جاندے اور نور جو آ جاندے نا پھر ولیاں نو ہر شے نظر ہی آوے کیا نیڑے کیا دوروں اللہ دی تاریخ گواہ اساں تو ساں ویکھیا پھر اس بابے نے نعرہ لایا پہلے سی نعرہ سیگا سمجھو انہیں جانا ماضی گزر گیا انہیں جانا انہیں مانا لیکن پھر جدو چانن آیا نا جدو سارے پردے ہٹ گئے تو پھر انہیں نہیں انہیں جانا انج کہہ لو کہ جی میں علماء فرما دینے عشق دے اندر آکے بابا جی کہندے ہو سنا سامنے حضور دا چہرہ ویکھ دے سن کہندے سن دنیا والے ہو انہیں جانا انہیں مانا انہیں جانا انہیں مانا گرامی قدر حضرات توجہ رکھے آجے صوفی ہاں فرما دینے کہ جی میں دروازہ ہوئے نا ساڑا تو اس دروازے دے اگے اسی ایک پردہ لگا لیں او پردے دا مقصد ہے ہوندہ ہے کہ جڑا بارو گزردہ ہے او دی نظر اندر نہ پوے تے اندر والے گا دی باہر نہ پوے کیونکہ اندر محرم نے تے باہر غیر محرم ہے اس وجہ تو پردہ لگائی دا ہے کہ اے محرم روے انجی ہی صوفیاء اللہ دے درویش تصوف دی زبان دے اندر بول کے آخ دینے کہ انجی جڑے رب دے راز نے نا او بھی ایک محرم نے عورت دی طرح چھپ کے ہوندے نے ہار ایک بندے تے نہیں کھولو دے او دیتے نے فرما دینے پھر جدو ہوا چلے تو جدو پردہ اٹھ دائے او پھر بار والیاں دی نگاہ اندر پہ جاندی ہے اندر والیاں دی نگاہ باہر چلے جاندی ہے کیونکہ ہوا دے نال پردہ ہٹ گیا ہے انجی فرما دینے جدو رب دی حقیقت دے سامنے جڑے پردے دینا جدو عشق دی ہوا چل دی ہے نا او پردے پچھے ہو جاندے نے تے پھر نور این العین ہو جاندہ ہے او اینا چاہ جاندے نے اے اونا بجے چلے جاندے نے انج ہو جاندے نے کہ پھر اونا تو کوئی چیز چھپ دی نہیں اونا تو کوئی چیز چھپ دی نہیں گرامی قدر حضرات اللہ نے بھی تیرے دل دے اتے او پردے رکھے نے لیکن پردے انسان نے او دے اتے اپنے خود ہی ڈال لے تینوں پہچانن دی ضرورت ہے کدے کلیاں بے کے سوچ او پردے او سارا کچھ تیرے اندر ہے لیکن ایک پہچان دی ضرورت ہے انسان نے او دے اتے خود اپنا پردہ لگا لیا کدے حسد دا کدے کینہ دا کدے بدگمانی دا کدے لالچ دا او خود او دے اتے پردے لگا لینا جدو اے پردے ہٹ جان گے نا تو عشق دی نور دی تجلی پہ گی پھر سارا کچھ تیرے سامنے بھی عین العین ہو جاوے گا سارے حقیقت دے پردے تے ہٹ جامن گے میرے کو اتنا وقت نہیں آؤ میں داتا صاحب دی بارگاہ دے اندر لے کے جاواں گرامی قدر حضرات آج انہاں ولیاں دے وچوں ایک عظیم ولی جڑے آج تو تقریباً 1000 سال تو بھی زیادہ پہلے لاہور شہر دے اندر تشریف لے کے آئے اور آپ دا سن ولادت تقریباً 400 ہجری 4 ہجری اور آپ جدو لاہور دے اندر تشریف لے کے تقریباً 431 ہجری دے اندر آپ ہم آمد ہوئی اور جدو آپ دا وصال ہویا تقریباً 465 ہجری دے اندر داتا صاحب نے ظاہری وصال فرمایا داتا صاحب دا نام ہے علی بن عثمان بن علی آسان کر کے آکھاں آپ بھی علی پترہ بھی علی دا پتر بھی پچھوں علی دا داتا صاحب اونے جڑے حسنی سیدزادے نے اور ایک بڑی دیر پہلا آپ تشریف لے کے آئے داتا پیا او نے اپنے مرشد کریم دا تعارف فرما دینے داتا پیا دے نال لفظ لکھے ہوندہ ہے کہ داتا گنج بخش حجویری انہوں حجویری کیوں کیا جاندہ ہے داتا صاحب افغانستان
اتھو تشریف لے کے آئے تو اتھے غزنی شہر ہے او دے وچو شہر جو تشریف لے کے آئے ایک غزنی شہر ہوئے جتو محمود غزنوی آیا سی او جدو آیا تو انہیں آ کے اتھے قلعے فتح کیتے اللہ فرمایا کہ اے داتا تمہیں جا انہیں محمود غزنی نے آ کے لاہور دے قلعے فتح کیتے نے تو جا کے لاہور دے اندر لاہوریاں دے دل فتح کر کے آئے لاہوریاں دے دل اللہ والیاں دے نیک مسلمان دل فتح کر دے گرامی قدر حضرات ہم داتا پیا جدو تشریف لے کے آئے نا داتا صاحب دے نام دے نال حجویری ہے حجویری دی نسبت کیوں رکھی گئی جڑا غزنی شہر ہے او دے اندر دو محلے بڑے مشہور سن ایک محلے دا نام سی حجویر دوسرے محلے دا نام سی جلاب آپ حجویر محلے دے رہنے والے سن اس وجہ تو آپ انہوں حجویری کیا جاندہ ہے جی میں کہ سیال کوٹ دا رہن والا ہوئے تو انہوں سیال کوٹی لاہور دا رہن والا ہوئے تو لاہوری کیا جاندہ ہے اسی طرح اس نسبت تو بھی آپ انہوں حجویری کیا جاندہ ہے داتا پیا رحمت اللہ علیہ او دیں آپ اپنے مرشد کریم دے بارے اپنی کتاب دے اندر خود فرما دینے اپنے مرشد کریم دا تعارف کروا دینے اور میں بھی اس چیز نو ضروری سمجھنا ہوں کہ اس بابے دا تھوڑا جنہ ذکر ضرور ہوئے جنہیں انسانوں داتا صاحب بنا کے دیتے ہیں تو تسی سبحان اللہ کا جا کے بولے آدھے اس بابے دا تھوڑا ذکر ضرور ہونا چاہیے جنہیں ایڈی وڈی ہستی سانو بنا کے دیتی داتا صاحب اپنے مرشد کریم دے بارے لکھ دینے انہوں دنا حضرت ابو الفضل محمد بن حسن خطلی رحمت اللہ علیہ آپ داتا صاحب انہوں دے مرید نے انہوں دی بارگاہ دے اندر رہندے نے بیعت کی تھی غلامی دے اندر وقت گزر رہا لیکن یاد رکھیا جائے کہ داتا صاحب انہیں بچپن دی عمر دے اندر ہی آپ نے تعلیم حاصل کی تھی تو تعلیم اپنے گھروں ہی حاصل کی تھی 12 سال دی عمر دے اندر ایک درویش ملیا تے بول کے آقا دے پترا کوئی کتاب تے لکھ آپ فرماندے نے وقت گزر دریا میں گال میں ٹال دیتا ایک ایسا بھی وقت آئے جو میں پہلی کتاب لکھی نا اس بزرگ نے میری کتاب پڑھی تا کتاب وے کہ آقا دے کہ اس نوجوان نے جڑی کتاب لکھی ہے نا ایدی کتاب پڑھ کے انج لگتا ہے اے کوئی بڑا وڈا ہی بنے گا اے بڑا وڈا کوئی آدمی بنے گا فرماتے نے میں شیخ کامل دی نسبت دے اندر صحبت دے اندر آ گیا مرشد کریم حضرت ابو الفضل محمد بن حسن خطلی رحمت اللہ علیہ آپ دے نال وقت گزردہ رہا آپ دے نال رہتے ہیں داتا بھی اپنے مرشد کریم دے بارے اپنی کتاب دے اندر لکھ دے نہیں داتا صاحب فرما دے نے میں اپنے مرشد دے نال رہنا میں اپنے مرشد کریم نو بیکھے ایک لباس ڈال کے رکھے آئی او لباس کدے بدلے آنی تقریباً 52 سال 50 تے 52 سال ایک کوئی لباس دے اندر گزار دیتی ہے لباس جتھا پھٹ دائے اتھا پابندے لگا دیں دے نہیں جتھا کپڑا پھٹ دائے اتھے ہور نما کپڑا رکھے پھر پابندے لگا دیں دے نہیں فرمایا 52 سال میرے مرشد کریم نے ایک کوئی جوڑے دے اندر گزار دیتی ہے وہ جوڑے بدلیا کوئی نہیں ایک کوئی جوڑے جو وقت گزری جا رہے آئیں جدہ 52 سال گزر گئے نہیں او لباس بچھے نہیں رہے آئیں او جڑے اتے پابند لگا کے چھوٹے چھوٹے کپڑے دے پیس رکھے نہیں ان کپڑا اصل حالت ہے نہیں رہے آئیں او پابند والے کپڑے ہی بچھے رہ گئے نہیں پیرے باہو نے فرمایا آپ نے فرمایا مرن تو پہلا اے مرنا ہوئے تے پھر ویس رہا فقیران زندہ باد انہوں بولو سارے سبحان اللہ موتو قبل انتا موتو مرن تو پہلا بندے مر جا تے فرمایا جب مرن تو پہلا مرنا ہی تو پھر بیس تن وٹانا پہوے گا وانگ فقیران ویلا بیس بٹا ایک
کوئی جوڑے دے اندر ایک کوئی لباس دے اندر تقریباً 52 سال گزار دیتے گرامی قدر حضرات حضرت امام جعفر صادق علیہ السلام آپ ایک دن ایک گلی بازار سے گزرتے جا رہے تھے بڑا خوبصورت سونا جوڑا پایا بڑا ہی خوبصورت جوڑا پایا لوگاں بولا کیا حضور توڑے نانکیاں نے توڑے بڑے نے ساری زندگی سادی فقیری دے اندر گزار چھڑی تو تسی بیکھو ایڈا سونا لباس ایڈا قیمتی لباس ڈالے آئے آپ نے فرمایا میرے قریب ہو اور جدو انسان قریب ہویا نا تو آپ نے جڑا قیمتی لباس ڈالیا انہوں ہٹا کے بخایا تو تھلے کی ویخدہ پھٹیا پرانا لباس ہے تے ہاتھ بند کردہ حضور سمجھ نہیں آئی تھلے پھٹیا تو اتے نیا آپ بول کے آخ دینے میں دسنا اے چاہنا آ جڑا اتے نوا لباس ہے نا دنیا دارانوں بکھان واسطے وے آ جڑا اندر ہے انہوں بکھان واسطے پایا ہے اے جڑا اندر والا انہوں بکھان واسطے پایا ہے انہوں بکھان واسطے انہوں نے پھر اپنی ہستی انج دی ماری انج دی ہستی مار دیتی اللہ نے پھر انہوں نے انج دا کرم فرما دے او اندھیرے چ نہیں پھر ہن نور وچ نے تے اللہ دا یار نے اللہ دا یار نے کیونکہ انہوں پہلے اپنی میں ماری اپنی جدو میں ماریں گا تے او دو فقیر بن جاویں گا جدو میں مر گئی نا او دو فقیر بن جاویں گا او دو اللہ دا ولی بن جائے گا داتا پیا فرما دینے کہ دن میں اپنے مرشد کریم دے نال چل دا جا رہے ہیں راسے دے اندر میں بیکھیں اچانک بارش آ گئی آپ فرما دینے بارش دے نال زمین تے کیچڑ بن گیا آئیں تے میں جلدی جلدی نال اپنے پہنچے اونچے کر لینے میرے مرشد کریم نے اپنے پہنچے بھی اونچے نہیں کیتے اپنے لباس نو بھی نہیں سمیٹے چپ کر کے چل دے جا رہے جدو میں مرشد کریم دے قدمہ والا بیکھے آئیں ایک چکر دی چھٹوی آتے لباس دے اتے نہیں وئی میں ہاتھ بند کر دی کی تھی لاجفہ تو سوچی کر دے اندر گزر دے جا رہے ہوئی لیکن توڑے لباس دے اتے کیچڑ دیئے کہ چھٹ بھی نہیں بھئی سنیا بارش بڑی تیز ہے تلے کیچڑ بھی بڑا سے آدھا آئی لیکن تسی اپنا آپ کی میں بچا کے جا رہی تے داتا ساتھ مرشد بول کے آخد نے علی حجبری جدوں دا میں اپنا اندر صاف کر لیا ہے انہیں میرا ظاہر صاف کر دیتا یا رسول اللہ انہوں بولو سبحان اللہ داتا پیا دے مرشد بول کے آخر دینے میں جدوں دا علی اجبیری اندر صاف کر لیا نا اندر میں صاف کیتا ہے انہیں میرا باہر صاف کر چھڑے میں اندر نجاست نہیں آن دیندہ اندر گنج نہیں آن دیندہ او میرے باہر نہیں گندہ آن دیندہ کیونکہ انہیں پہلے اپنے اندر دی ہستی ماری گئی اپنے اندر دی ہستی ماری گرامی قدر حضرات تو بچو رکھے آجے انہیں جدو اندر دی ہستی ماری نا داتا پی اپنے مرشد کریم دے بارے ایک اور بڑی سونی گالے لے کے دینے فرما دینے میں کہتے ہیں وضو کرا رہا اجڑے لوگ چاند کہنے نا کہ بیعت کیوں کرنی چاہیے دی بیعت دی کوئی لوڑ نہیں انہاں واسطے گال داتا پی آخان دینے کہ میں اپنے مرشد کریم نے وضو کرا رہا تھے وضو کران دیا نا میرے دل دے اندر خیال آیا کہ یار تقدیر تے او جڑی رب نے پہلے لکھ چھڑی ہے جو لکھ چھڑے آئے پھر اس تو علاوہ اسی پھر آزاد ہو کے ان اولیاں دی غلامی کیوں کر رہے ہیں ان دی غلامی دے اندر کیوں آنے ہیں حج زبان تے الفاظ نہیں دل دے اندر خیال ہے تے نال نال وضو کرا رہے تے داتا صاحب مرشد محمد بن حسن خود علی رحمت اللہ علیہ وضو پہ کر دینے تے وضو کر دینا انج کر کے بیکھے آتے نگاہ اٹھا کے آخ دینے علی اجبیری کی کہنا کہ تقدیر لکھی گئی ہے تے ان اولیاں دی بیعت تے غلامی کرن دی قادی لوڑے تے علی اجبیری لیتے انہوں سادے لفظاں جو سمجھا دے ماں جیڑا کسے ولی کامل دی غلامی کردہ ہے رب انہوں دنیا ویچ بھی تے آخرت ویچ بھی بڑے عروج عطا فرماندہ ہی تے پھر تسی بیکھو پھر اجے داتا نہیں ہو رہی جنہوں پوچھ لو وہ پھر کہنا داتا صاحب لاہور کی غلامی کیتی ہے گرامی قدر حضرات داتا صاحب مرشد کریم دا وصال ہویا قریب سانجو دا وصال ہویا حکم ہویا ڈیوٹی لگ گئی تسی لاہور چلے جاؤ داتا صاحب ہن لاہور دا سفر شروع کیتا اتھے ہن دو طرح دی روایت مل دی ہے علماء دی تحقیق اور جڑا کتبہ ہوندہ ہے قبر دے ہوتے جڑا لکھے ہوندہ ہے اور جڑے اندر سن وغیرہ لکھی ہوندی ہے ادھے اندر بڑی مشہور گل لے کہ لوگ بول کے آختے ہیں اور کتاباں دے اندر بھی تقریباً مل دی ہے کہ داتا صاحب دے آمن تو پہلا انہوں دے مرشد کریم حضرت
میرا حسین زنجانی انہوں دے بارے کہ وہ انہوں تو پہلے موجود سن تو اور ملتا ہے کہ جدو داتا صاحب ہے تو انہوں دا وصال ہو گیا لیکن انہوں دا کتبہ پڑھ کے دیکھئے نا تو انہوں دی او ولادت سن وفات پڑھ کے دیکھئے تو داتا صاحب دا پڑھ کے دیکھئے تو داتا صاحب دا جدو وصال ہویا ادو تو انہوں دی ولادت بھی نہیں ہوئی تو معلوم ہویا کہ یہ جڑی گل ہے ایک غلط مشہور کتاباں دے اندر داتا صاحب حکم دے مطابق ہن لاہور دے اندر تشریف لے کے آئے نا ہن اوتھے ویکھیا دو قوماں بڑیاں زیادہ نے ایک گجر برادری تے ایک پٹی برادری ایتھے کہ میں تانوں گل سنانا چاہنا میں لمبی فرقہ واریہ دی گل نہیں کرنا چاہ رہا اج لوگ بول کے آخر نے انہاں ولیاں نے کیتا ہی کی ہے یہ جڑے چٹیاں داڑیاں والے انہاں نوں جلدی گل سمجھ آوے گی کدے کلیاں بیٹھ کے سوچو تواڈے کول کیڑا صحابی تشریف لے کے آیا تواڈے کول کیڑا نبی تشریف خود لے کے آیا پڑھ بھی فلانیاں کلمہ وہ انج چلدا جڑے اللہ دے نیک ولی نے نا انہوں نے انہاں مسلمانوں انہاں کافراں آ کے مسلمان کیتا ہے ہندوؤں سکھاں حضور دا کلمہ پڑھا کے انہاں مسلمان بنائے کدے تحقیق کر کے ویکھو نا تواڈے بڑے وڈیریاں نوں انہاں نے مسلمان کیتا انہاں ولیاں نے لیکن میں اس بحث دے اندر نہیں جانا چاہتا میں اپنا موضوع والا جاؤں داتا صاحب نے ہن ویکھیا نا پٹی برادری تے گجر برادری بڑی زیادہ ہے داتا صاحب دی پہلی نگاہ پہ گئی پٹیاں تے داتا صاحب جدو تشریف لے کے نا تساں ویکھیا لاہور دے اندر ہے باٹی گیٹ او دا اصل نام ہے بٹی گیٹ جدو داتا صاحب کو تشریف لے کے آئے نا تو جڑے مریدین منن والے غلام کٹھے ہوئے نا تو انہوں نے آہستہ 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 اس گیٹ دا نام پا دیتا حجویری گیٹ بٹی گیٹ تو دا نام پہ گیا حجویری گیٹ لاہور دے سارے پٹی کٹھے ہو کے آئے نا تے آ کے آخر دینا جی ویکھو جی بابا جی تسی آج آئے ہوئے تواڈے تو پہلا دا بٹی گیٹ تے اے دا کئی صدیاں تو نام کئی دیر تو کئی سالاں تو دا نام بٹی گیٹ ہے تو تواڈے مرید اینو حجویری گیٹ کہندے نے تے سانو ایک گل واردی نہیں سانو نہیں منظور داتا صاحب فرماندے نے بیجو میں دسنا داتا صاحب اکھاں بند کیتیاں تے اکھاں بند کر کے مراقبہ کیتا اے جدو تسی کسے ولی کامل دے کول جاندے ہو تو ویکھیا گلاں تو تسی اودے نال گلاں کردے ہوندے ہو تو گلاں گلاں چ اکھاں بند کر لیندا ہے او دراصل مراقبہ کر کے ویکھدا ہے آسان کر کے اکھاں ظاہری اکھاں بند کر لیندا ہے دل دیاں کھول لیندا ہے دل دیاں اکھاں کھول کے ویکھدا ہے داتا صاحب نے ویکھیا نا تے توجہ کیتی تے بول کے اکھاں کھول کے آکھدے نے جاؤ پٹیو قیامت تک باٹی گیٹ ہی رہے گا ایدہ نام نہیں بدلے گا آج ویکھ لو پھر وقت دے نال او سارے لاہور دے نقشے بدل گئے سارا کچھ بدل گیا نام بدل گئے باٹی گیٹ آج بھی ہونجدہ ہوندی ہے آج بھی باٹی گیٹ ہونجدہ ہوندی گرامی قدر حضرات ہن پٹیاں تے نگاہ ہوئی نا تے پٹی مسلمان ہونا شروع ہو گئے داتا صاحب اپنے غلامہ دے نال بیٹھے ہوئے نا تے ایک گجری مائی نا دودھ لے کے پئی جاوے داتا صاحب نے ویکھیا تے بول کے آکھدے نے ماں جی مائی نے جدو انج کر کے بابے والا ویکھیا تے بابا بڑا سونا وہ سونا ہوئے بھی کونا جڑا امام حسن دا پتر ہوئے وہ کیڑا کو سونا ہوئے گا مائی نے ویکھیا بابا بڑا سونا تے بابا جی بول کے آخدے نے ماں جی اے دودھ کتھے لے کے چلے ہو اے دودھ سانوں دے دے ہو تے مائی بول کے آخدی بابا جی دل تے میرا بھی ایڈے سونے بابے نو نہ کراں لیکن میری مجبوری ہے او جڑا رائے راجو جوگی ہے نا وہ بڑا بڑا جادوگر ہے جی اسی انہوں دودھ نہ دئیے تو او انج دا جادو کردا ہے ساڑیاں مجھاں دے تھنا دے اندر یا تو دودھ مک جاندہ یا تھنا دے جگہ دے خون آنا شروع ہو جاندہ ہے تو سانو بڑا ڈر لگدا ہے اسی تاں سارے ہوتا دودھ جمع کرا کے آنے ہاں تو بابا جی بول کے آخدے نے ماں جی آج پھر جاؤ نا دودھ سانو دے جو دے کول نہ جاؤ تو جاؤ گھر جا کے دودھ چوہ ویکھو آج بندی کی ہے آج ویکھو پھر بندی کی ہے مائی نے دودھ پکڑیا داتا صاحب دے فقیرہ ملنگاں منگن والیاں دے کول او جڑے حضور دے بابا صاحب دے عاشق نے انہاں ملنگاں دے کول دودھ رکھیا تے ملنگاں نے بھی پیتا تے بابا جی نے بھی پیتا تے گھر جدو مائی گئی نا دودھ چوبے ایک برتن دو تین سارے برتن پار کے مجھ دا دودھ ہی نہ مکے او نال دی گوانڈن پہ ویکھ دی سی بول کے آخر دی اج انہوں مجھ نوں کیتا گیا پانڈے مک گئے نا دودھ نہیں پیا مکدا تے مائی بول کے آخر دی اج کوئی نواں ہی بابا آیا آج کوئی نواں ہی بابا آیا ہے وہ ایک مائی دوجے تیجے سارے گجڑ کٹھے ہو کے نا ایک ایک دو کر کے سارے او ویکھو ویکھی دودھ داتا صاحب دے قدماں چ آج بھی تسی ویکھ لو دنیا دے کسے خطے جو خالص دودھ نہ لبدا ہوئے میرے داتا پیا دے عرس تے جاؤ اتھوں ضرور خالص دودھ لبدا ہوئے لاہور دے گجراں دا منہ کہن والا کہن دی گل ہے رانا ٹاؤن گجر ٹاؤن دے جڑے ایک گجر نے نا اتھوں دے رہن والے او بول کے آکھدے نے علامہ صاحب حضرت صاحب پورا سال سانوں بھی خالص دودھ نہیں نصیب ہوندا لیکن جدو داتا صاحب دا عرس آندا ہے نا تے اودو خالص دودھ دیاں سبیلاں پھر اسی بھی لگانے ہونے
کیونکہ داتا صاحب دے فیضان ساڑھے کو چلدا ہے پیا ہن سارے گجر کٹھے ہو کے آگے نا رائے راجو جوگی نے ویکھیا آج گجر آندا ہی کوئی نہیں سارے گجرے اتھے بابے کو لے جائی جا رہے گجرے آندا ہی کوئی نہیں رائے راجے جوگی نے اپنا ایک چیلا بھیجی آئے کہندے جا جا کے ویکھے آج گجر کتھے رہ گئے نہیں او دا چیلا ٹریا آئی جس راہ سے چلنگ کے جانا سی اتھے داتا صاحب جلوہ فرمانے تے او رائے راجو جوگی دا چیلے نے ویکھیا آئے او قریب آیا آئے بابا صاحب نے نہ لوگاں تے توجہ کی دی جدو قریب آیا تے توجہ او دے تے بھی ہو گئی او سارے اتھے کر دینے تے ملنگ بھی کر دائے بیا اللہ ہو اللہ ہو اللہ بھئی گزارش ہے کسے ہور دنیا دار دا نا نہیں رب دا نا لینا ہے تے انج ہاتھ کھڑا کر کے ٹل لا کہنا اللہ اللہ جیڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے تے او دا بلا چھجک ہی ہاتھ چوکے تے او دا ہاتھ چوکے نو پوچھو تیرا دل نہیں کردا جنہیں تینوں ہاتھ دیتے جان دیتے سارا کچھ کائنات دی ہر ایک چیز دیتی او دے واسطے ہاتھ چکن دا دل نہیں کردا جنہیں دل کردا رب واسطے ہاتھ چکنے جو ہاتھ کھڑا کرے تو داتا صاحب کہہ رہے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ اللہ دا آواز آیا وے اے کلی فقیر دی وچائی نہیں دا میرا دل کر دے میں پیرے باہو دے دربار تو ہو کے آوائی تے پیرے باہو فرمان دینے اندر باہو کے تھے لبین دان دادا محبت والا ہر دم پیار انہیں رائے راجو جوگی نتیجہ چلا بھیجیا ہے وہ جتا جتا
توجہ جو بھی کہندہ ہوا گیا اللہ اللہ میرے شیخ کامل مرشد کریم بابا جی عاشق حسین نشائی بادشاہ سرکار رحمت اللہ علیہ آپ فرماندے نے جو دل ذکر قلب نہیں کرتا وہ دل مردہ ہے جڑا چاندہ زنگ اتر جائے دور مصیبتیں ہو جان میرے سائیں فرماندے نے درود شریف پڑھ رات نو اللہ دا ورد کرتا سو جا جو منگے گا مل جائے گا تو تمہیں پھر کہلا اللہ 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 کردہ بہ گیا رائے رج جوگی کہندہ میں اپی جا کے بنا کچھے سارے رہ گئی انہیں بیکھیں داتا صاحب نے توجہ کی تھی وہ جا کے ہوا چھوٹ دائیں کہندہ جے بابا یہ وڈا ولی ہے آ میرا ہوا چھو مقابلہ کہیں وہ ہوا چھوڑیا داتا صاحب نہ لین کھڑاواں جتیاں اتاریاں ہوا چھو سٹیاں فرمائے نو چھلے لے کے آیا گئی جتیاں جا کو دے سر چے پٹاخ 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 وجدیاں نہیں رائے راجو جو کی زمین تے آگیا قدمہ چی آگیا کلمہ پڑھ کے مسلمان آیا داتا صاف فرما دے نہیں جڑے کن تو بیا کرنا ہے اے تے میریاں جتیاں کر لنیاں زندہ داتا صاحب فرماندے نے جڑے کام تو پیا کرنے تے میریاں جتیاں کر لیندی انہیں کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا پھر او دا نا داتا صاحب نے رکھیا شیخ ہندی آج بھی جڑے داتا صاحب دے مزار دے اتے جڑے او نوکر غلام کام کرنے والے نے آج بھی اس شیخ ہندی دی نسل دے بچوں نے او دی نسل دے اندر جاری نے داتا صاحب جو لاہور مسجد بنائی نا ساڑھے لوگاں نو گلنا کر دینے دے شرک کر دینے قبرہ تے جا کے میں فرقہ باریت دی گل نہیں کر رہے اپنا عقیدہ ظاہر کر رہے ہیں اے جی قبرہ تے جا کے شرک کر دینے میں نو تاریخ اٹھا کے دکھاؤ کدے کسے ساڑھے ولی نے آکھیا ہوئے ساڑھے کسے عالم دین نے کیا ہوئے کہ قبرہ نو سجدہ کر کے آ جائے کدے کسے دی عالم جی تقریر دکھا دیو میں من جاؤں ان میں ساڑھے دے الزام لگام دینے گرامی قدر حضرات انہوں میں گالے کرنی چاہ رہے ہوں کہنے نے جی قبرہ تے جا کے قبرہ نو سجدہ کر دینے شرک کر دینے جاؤ جا کے لاہور ویکھو دادا صاحب وکری مسجد بنا کے وہاں چھڑیے کہ اسی شرک نہیں کردے اسی عبادت کرنے ہیں جاؤ جتھے مرضی ٹر جو جڑی مرضی جگہ دے ٹر جو نوشو باغ ٹر جو پاک پتن ٹر جو جڑی مرضی ہستی کو ٹر جو مزار وکھرا تے مسجد وکھری تے نال جوڑ کے بنائیے پتہ چلے اے مسجد اینا دیئے اے مسجد اینا دیئے تا مسجد جوڑ کے نال بنائیاں مسجد بنائی نا تے مولوی کٹھے ہو کے آگئے تے پھر مولوی ہی ہوں دینے کٹھے ہو کے آئے تھے آکے آخر دینے جی دادا صاحب تو سا مسجد بنائیے تھے مسجد جڑا محراب ہے نا ایک کعبے حل نہیں ایک محراب ڈنگ ہے دادا صاحب فرمایا جی میرے پیچھے نماز پڑھو نا تے نماز سے بعد بیک گل کرنی نماز پڑھو نا پھر بیک گل کرنی لو بھی توجہ رکھے آجے اذان ہوئی اقامت پڑھی کے دادا صاحب مسلح دے تے مولوی پیچھے داتا صاحب نے اللہ اکبر کہہ کے ہاتھ من لینے داتا صاحب نے نماز شروع کر لئی میں کتاب دے اندر پڑھے آئے مولویاں جدو کعبے والو کر کے اللہ اکبر آئے ہاتھ بننے نہیں میرا دی کند پھٹی ہے بچوں کعبہ نظر آ رہا بچوں کعبہ نظر آ رہا نماز پڑھی گی مولوی قدمی جاوے کہندے نے داتا جی معاف کرے آجائیں اے مسجد ساڑھیاں ڈنگی آنے سیدھی تے تھوڑی اللہ یا اچھا زندگی زندہ زندہ انٹوری یہ گل کتھے بریک لا دئی ہے ہاتھ کھڑا کرو جنہیں اگو گل سننی ماشاءاللہ ماشاءاللہ ہن خوش ہو کے کہہ دو ایک باری سبحان اللہ
گرامی قدر حضرات توجہ رکھے آجے ہن جڑا اوتھے آئے نا تے پھر خالی آئے نہیں کچھ نہ کچھ لے کے تے ویکھ کے گئے نے خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ کم ملے داتا صاحب کے جاؤ فیض اتھو ملنا تو آڈا حصہ ہوتے ہوئے تو آڈا حصہ ہوتے ہوئے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ داتا صاحب دے قدمہ والی سائڈ تے ڈیرہ لگایا نا تے نہ سرانے تے نہ سجے تے نہ کھبے ڈیرہ جوڑا چلا کٹیا نا قدمہ والی جگہ تے کٹیا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ تینوں میں نو درس دیتا وہ جدو جامی نا تے سرانی سائڈ تے نا کلوں میں جو لبنائی قدمہ میں چویں لبنائی پیرے باغو فرمان دینے جے تو چاویں اے وحدت رب دی پھر چم مرشد دیاں تلیاں ہو مرشد نظر کرم دی کرسی کھل پیسن دل دیاں کلیاں کلیاں دی ایک لالا ہو سی کل نازک کچھ کھلیاں مارے جاسن اوئی میرا کامل واہو جنہ سنگ کی دو ولیاں ہو خواجہ معین الدین چشتی اجمیری نے قدمہ والی سائر در اپنا چلا کتا ہے حجرہ پا لیا آج بھی حجرہ موجود ہے جتے چانی دین دا تکاف کیتا ہے حجرہ تے او حجرہ پا لیا چلا گرد کر لیا جدو قبر چو فیض ملے آئے فرمایا جا معین الدین تینوں ساج میردہ سلطان بنا دیتا ہے خواجہ معین الدین چشتی اجمیری ٹر دے جا رہے نالے مڑ مڑ داتا صاحب دے روزے والا ویخ دے جا رہے نالے کیا نہیں جا رہے گنج بخش فیض عالم مظہر نور خدا گنج بخش فیض عالم مظہر نور خدا گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل کاملارا رہنما نا کی سارا پیر کامل فرما دینے گنج بخش فیض عالم گنج کہنے نے خزانے نو گنج بخش فیض عالم بخش نورے ایتھے گال نہیں روکی معین الدین چشتی اجمیری فرما دینے نا کی سارا پیر کامل ناقصاں جڑے ناقص نے نا انہ دا پیر نا کی سارا پیر کامل ناقصاں دا پیر کامل کاملارا رہنما جڑے بڑے بڑے وڈے کامل ولی نے نا انہ دا بھی رہنما داتا ہے انہ دا بھی رہنما داتا پھر تسی تاریخ اٹھا کے دیکھ لو جتنا مرضی بڑا بزرگ ہے وہ پھر داتا صاحب دے دربار تے حاضری دیندہ ہے داتا صاحب دے دربار تے قدمات جا کے کئی گھنٹے جڑے اللہ دے ولی نے اوتھے بے کے مراقبے کر دے حاضریاں دیندے نے اللہ دے ولی اوتھو فیض لیندے نے میرے مرشد کریم حضور بابا جی عاشق حسین المعروف نشاہی بادشاہ سرکار رحمت اللہ علیہ 35 سال ایک بھی جمعرات دا ناغا نہیں 35 سال مسلسل داتا صاحب دے قدمات دے اندر حاضری دیندے نے اور 35 سالوں دے اندر ایک بھی جمعرات نہیں چھڑی ایک دن فرما دینے طبیعت اتنی خراب ہو گئی چلے نہیں جا رہا مریدین نے پکڑ کے گڑی تے بٹھایا تو پکڑ کے اتھے جا کے اتارے اتنی طبیعت خراب لیکن جڑا جتنی دیر دا وقت سی وہ وقت اپنا پورا کیتا اور فرما دینے ایک باری بے نظیر دے جو مرن دے نال ہڑتال ہو گئی راستے بند کوئی چیز نہیں چاہ رہی فرما دینے پھر بھی اوکھیاں سوکھیاں ہو گیا سا اپنی ڈیوٹی پوری کی تھی تو میں دسنا یہ چاہنا کہ جتنے بھی اولیاء کرام نے کسے بھی سلسلے دینے انہاں سارے ہیں بابا فرید الدین گنج شکر چورا شریف والا سارے ہیں تھے آکے حاضریاں دیتی ہیں یہ اللہ دے نیک ولی نہیں انہاں دے در تے جائیں اللہ دا قرب ملدا ہے